امام ابن حجر فرماؤں جنیاں گلاں منیاں اور اس تو بڑا حادثہ کوئی نہیں، ایڈی وڈی صلح دہلی دا بیٹا حکومت چھڑ رہا، دوسرا لے لیا، وہ تحریر ہی نہیں ملی کہ انہوں دونوں آپ صلح کی ملیا میٹ کر کہ لوگوں نہ شرطاں لبن نہ، اور جڑیاں آئیاں گلاں جھوٹیاں بنا بنا حضرت حسن نے آخیا اینا لکھ مینوں دیا کریں میرے بھرا نوں، یعنی جی پیسے دے لالچی ہوندے، حکومت چھڈن دیا ہے، اسلامی حکومت برباد ہو رہی ہے تو صلح آیا ہے تو پیسے دیا کریں سر، ایڈا جھوٹا پروپیگنڈا اس تو سنا میڈیا بڑی ظالم چاہیا کہ بدنام کر دیو لوگوں نوں کیوں تو پیسے دے پکھے، اور اس گل کا نشان ہی مٹاتا جڑا آپ نے آخیا سی اللہ دی کتاب اور رسول دی سنت تے تینوں عمل کرنا پਊ گا، اور جو سیرت الخلفاء راشدین ہے وہ پابند رہے گا۔ اے شرط جڑی ایڈی فتح ہے امام حسین دی جڑی امیر معاویہ نو ذلیل کر کے جنے چھڈ، اج امت دا کوئی بندہ اہل حدیث یا دیوبندی یا بریلوی کہہ ہی نہیں سکتا کہ امیر معاویہ خلیفہ راشد، انہیں قرآن و سنت تے عمل کیتا، سب کہندے کہ دا دور ملوکیت دا، وہ پہلی شرط تو پھر گیا۔ اور دوسرا کیا کہ میرے باپ تے جڑا سب و شتم امداد بند کرنا، جڑا ممبراں تے لعنت ہوندی ہے روکنا، ایک دن نہیں انہوں روکیا۔ کوفے دے ممبر تے حضرت مغیرہ بن شعبہ بھی بیٹھا تے امیر معاویہ بیٹھا، کلے کلے نوں کھڑا کر دے، صلح تو بعد لعنت کر رہا ہے، اور اس وقت حضرت سعید بن زید رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر دے بنوئی وہ بھی دساں جنت تے، انہاں نے کہا کنوں گالاں کر دے، نال دے نے آخیا علی نوں، انہوں نے کہا توبہ توبہ تو بنا ظالماں نوں ویکھو اس بندے سے لعنت کروا رہا ہے جس بارے میں خدا نوں گواہ کر کے آخنا کہ اللہ دے رسول آخیا بھی علی جنتی ہے، یعنی ایک شرط تے بھی عمل نہ ہویا، پیراں تھلیاں روتیاں، حکومت کھوئی، سب شیاں تو مکر۔ اور جڑا یہ سی کہ پچھلیاں رنجشاں پاروں حضرت علی دے حامیاں جو کسی نوں نقصان نہیں پہنچاؤنا سر اڑ گیا، حضرت حجر بن علی دے ساتھی سر اڑ، اور حضرت حسن دا خط حسین دا موقع ملے تو سنا یہ بات لمبی ہو جاندی، یہ کوئی تھوڑی جی قیامت ہے۔ حضرت حسین نے لکھا آ شرطاں تو منیاں سی، کتنے یحییٰ بن عبداللہ حضرمی دا پورا قبیلہ قتل ہو رہا، کتنے حجر بن علی ماریا جا رہا، اور کتنے جڑیاں شرطاں، اے امام ابن حجر خود لکھ دے کہ جو کچھ صلح ہوئی سی ایک شرط تے بھی امیر معاویہ نہیں رہے، نہ انہوں نے پورا کیتا، حکومت اپنی کھوئی تے اللہ اللہ اس موقع دے فرماؤں دے فلم ينفذ للحسن من الشرطین شیء، اے پوائنٹ سکا کہ حسن دیاں منوائیاں شرطیں ایک بھی پوری نہ ہوئی، پھر حکومت تے قبضہ ہو گیا، حسن بے بس ہو کے مدینے میں چلا گیا، مدینے دے ممبر تے حضور دی قبر دے کول بہ کے جمعے دے خطبے سندا رہا کہ علی جی دی محبت رکھنے والے تے لعنت ہے، حضور بھی سن دے قبر۔ حضرت ام سلمہ نے کہا سی کہ لوگوں تہاڈے تے ممبراں تے لوگ رسولاں نوں گالاں کردے، تو انہاں آکھیا کس طرح فرمایا، کہندے نہیں کہ جڑا علی نال محبت کرے تے میرے تو زیادہ کون جاندا کہ نبی پاک سب تو زیادہ علی نال محبت کردے، کتھوں تک تہاڈی یہ مار جاندی، مگر بے بس ہو، صلح پامال، شرطاں تباہ، اور جس پاروں پھر حضرت حسین نوں حق پہنچ گیا، اس صلح دا نتیجہ جڑا وہ اس تو سمجھ آوندا پھر کہ کیوں کیتی، جویں آپریشن پہلاں بھی ڈاکٹر کر سکتا مگر اجے پھوڑا پکا نہیں، نالائق تھوڑا پکن دے تاکہ ہر کوئی ویکھ لے بھی سوائے ہن آپریشن دے کوئی چارہ نہیں۔ یہ 20 سال تاجے نوں فری ہینڈ دتا تے جڑا پردہ پی گیا نا، یہ بھی صحابی ہے، حضرت عثمان دے خون دا طالب ہے، لوگ سادہ لوگ سمجھ یار ٹھیک ہی آندا، اینوں ننگا ہون دے، یہ ظلم آن دیو، یہ زکات نوں لٹے، یہ نماز تباہ کرے، یہ حج برباد کرے، پھر امت ویکھے کہ جڑا علی لڑدا سی تو دی اولاد، بھائی تخت دا مسئلہ نہیں، یہ دین دے خلاف ایک ریئیکشن ہے کہ جو رسول اللہ نے کیتا سی انہوں برباد کرنا چاہتا، یہ حدیثاں تو سننا دیں کہ جو حج چلی کرنا سی وہ دے خلاف۔ اور جب ابن عباس نے لوگوں جا کے دسیا کہ معاویہ نے کیتا، لفظ فرمایا انہوں نے کہ لعنت ہے تے علی دے بغض نے سنت نوں بھی چھڈ دیتا کہ وہ علی سنت تے عمل کر رہے میں، اور دعائی خدا دی کوئی ہوش کرو، کیوں تسی بھلے جے اج تم شرف دے دور تے پہنچ گئے، نتیجہ اسے گل دا کہ ظالم بہنے شروع ہو گئے تلوار دے زور نال دنیا نوں چپ کرا کہ بولو نہیں جانا، سر اڑاتے نیک لوگاں۔